میرا حسین 10 محرم بے دردی نال شہید کر دیتا گیا میرے حسین دے افراد نو شہید کر دیتا ہنج کر کے جناب والا اور ظلم کر دیتا گیا اللہ اکبر اللہ بات مختصر کراں اللہ اکبر اور جناب والا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے کائنات دے لوگو 60 ہجری 60 ہجری دے اندر دوپہر دا ویلا ہے دوپہر دا وقت نام حج کر کے جناب اللہ میں نو خواب آندہ ہے خواب اندر میں کی وینا ہے خواب اندر جناب حضرت محمد الرسول اللہ خواب اندر میں نو مل دینے تے میرے پیغمبر دیاں اکھاں جناب کم زدہ آنسو بغاندیاں پہنجانے اور جناب والا میں اپنی خواب اندر خون وینا اللہ حضرت ابن عباس عرض کر دینے اللہ دے نبی جی اے خون کا دے اور تسی پریشان کیوں نظر آندے پہ فرمایا دام الحسین اے میرے حسین دا خون نام اللہ اے میرے حسین دا خون نام کرب و بلا دے میدان اندر میرے حسین نو جناب شہید کر دیتا گیا ہے بے دردی نال شہید کر دیتا گیا ہے اللہ اور حضرت مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ مشکات المصابی دے حاشی اندر اے بات لکھ دینے لوگو اس حدیث تے تحت فرما دینے کائنات دے لوگو حضرت حسین دی شہادت دا غم کلا دنیا والیاں نہیں جے حضرت حسین دی شہادت دا غم آسمان دے نوریاں نبیے عالم ارواح تے بھی غم زدانے عالم دنیا تے بھی حضرت حسین دی شہادت دا غم ہر بندہ غم زدہ نظر آندہ ہے ہر بندہ پریشان نظر آندہ ہے اور جناب والا ایک خبر چلدیاں ماں سلمہ رضی اللہ تعالیٰ انگاہ دے کوڑ پہنچیانے نا حضرت سلمہ ہاتھ چوک لینے تے فرما دیا نے اللہ سونیا جنہ نے تیرے نبی دے نواسے نو شہید کی تینا اللہ انہاں تے لعنت فرما اللہ انہاں نو تباہ برباد فرما اللہ سونیا انہاں دیاں قبرانو جہنم دے انگیارے بنا دے اللہ انہاں دے قبرانو جہنم دے مکان بنا دے اللہ اکبر اللہ حضرات دیوکار غور کیجئے توجہ کیجئے اور میرے حسین امام کربلا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ انج آپ دا جس میں اطہر جڑائنا کرب و بلا دی زمین تے پہ آئینا آپ دا سر مبارک انج نیزے تے لگا دیتا گیا ہے ظالمانے چل دیا عبید اللہ بن زیاد دے دربار اندر پہنچے نینا لوگ اللہ ٹیبل تے میرے حسین دا سر مبارک رکھ دیتا گیا ہے نا رکھن تو بعد انج جناب والا عبید اللہ بن زیاد جڑا ہے حضرت حسین دے چہرے تے چھڑیاں مار دائنا حسین دے چہرے تے سوٹیاں مار دائنا اللہ او چہرہ جس چہرے دے جناب والا وہ سے میرے پیغمبر نے لینے نا انہاں ہونٹاں تے سوٹیاں مار دا پہ آئے جنہ ہونٹانوں میرے پیغمبر نے پیاس دیا عالم اندر اپنے منہ مبارک اندر ڈال لیا حسین دی پیاس نو بجان واسطے اللہ اکبر اللہ حضرت انس رضی اللہ تعالیٰ رہو اینج قریب کھلوتے نے نا فرمایا ظالمہ ہوئے ظالمہ شرم کرنا جانتا نہیں ہے چہرہ گھیڑا ہے جانتا نہیں ہے دا نبی نال تعلق کی ہے جس چہرے تے چھڑیاں ماردہ پیا ہے جس چہرے تے سوٹیاں ماردہ پیا ہے میں اپنی آنکھاں نال ویکھیا ہے اللہ دے پاک پیغمبر اس چہرے نو جناب پیار فرمایا کر دے سن چمیاں کر دے سن اے عبید اللہ بن زیاد آندہ ہے ظالم آندہ ہے جناب والا بے حیا آندہ ہے انس بن مالک اگر میں نو تیری بزرگی دا خیال نہ گئے میں تینوں قتل کروا دواں تینوں صداواں دیواں فرمایا میری بزرگی دا تینوں خیال بڑا آندہ پیا ہے جدی شان میرے نال والا ہے جدا مقام میرے نال والا ہے او دے واسطے تے تیرا کوئی احساس نہیں او دا تے تو کوئی خیال نہیں کیتا پتہ لگی
لگیا میرے پیغمبر دے صحابہ بھی حسنین کریمین نال محبت کر دینے وہابی بھی محبت صحابہ بھی محبت کر دینے وہابی بھی محبت کر دینے میں نے یاد آیا اللہ اللہ حضرت جناب والا زبیر علی زئی رحمت اللہ علیہ اس صدی دے بڑے بڑے محدث گزرے نے نا انہوں نے ایک کتاب لکھی ہے نا وہ دا نام محبت ہی محبت رکھی ہے ایک کتاب شان حسنین کریمین اندر لکھی ہے نام اللہ اللہ اور حضرت عبداللہ شکبری رحمت اللہ علیہ اللہ اللہ اپنی تقریر اندر فرمایا کرتے سن لوگو جیڑا امام حضرت حسنین کریمین دی توہین کرے نا نفرت بغض رکھے اپنے دل اندر فرمایا اس امام نو کوئی لوڑ نہیں کہ مصلی رسول تے کھڑا ہوئے اس امام نو کوئی لوڑ نہیں کہ ممبر رسول تے کھڑا ہوئے کیونکہ امام ہوئی ہوئے گا خطیب ہوئی ہوئے گا جیڑا حسنین کریمین دنال محبت کرے گا پیار کرے گا اور حضرت محمد حسین شکبری رحمت اللہ علیہ شاڑی جماعت دے خطیب نے فرمایا کردے سن لوگو حسین خوشبو کی خوشبو ہے حسین خوشبو گئے حسین خوشبو گئے اللہ اکبر اللہ پھر او دن بھی آیا او زمانہ بھی آیا او دور بھی آیا عبید اللہ بن زیاد جن میرے حسین شہید کروایا جن میرے حسین تے ظلم کیتا ہے قتل ہو گیا ہے مر گیا ہے ظالم دنیا تو چلا گیا ہے جو کوفے دے زمین کوفے دے بازار اندر عبید اللہ بن زیاد دا جو جناب تاڑ رکھیا ہے جو جناب جسم رکھیا ہے ایک بڑا بڑا ازدہا ساپ آ گیا ہے نا آگے جناب حضرت جناب والا حسین دے قاتل تے جناب عبید اللہ بن زیاد دے چہرے تے ڈنگ مارنا شروع کر دیتا ہے نا چہرے نو ڈسنا شروع کر دیتا ہے نا اللہ اللہ ڈنگ مار کے دسے نے کائنات دے لوگو جیڑا بندہ حسین نال محبت نہیں کردا وہ اللہ نو بھی پسند نہیں اللہ دے محبوب نو بھی پسند نہیں کائنات دی مختصر بات کرا کائنات دی کسے بھی چیز نو بندہ چنگا نہیں لگدا میرا عقیدہ گئے میرا ایمان گئے جتنے بھی اسیاں جدے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ دے گھر اندر قادر ہویا ہر بندہ حسین نہیں بیٹھا ہے ہر بندہ حسین نال پیار کرنے والا میں نو نظر آندہ ہے کوئی دل ایسا نہیں کہ جدے دل اندر حسین دی محبت نہیں حسین دا پیار نہیں حسین نال پیار نہیں کردا ہاں مسلک اندر اختلاف ہو سکتا ہے مسائل اندر اختلاف ہو سکتا ہے مگر ہر بندہ حسینی نظر آندہ ہے ہر بندہ حسین نال محبت کردہ نظر آندہ ہے چل دیاں میں ایک اور گل کر دواں جیڑا بندہ حسین نال محبت نہیں کردا چاہے کسے بھی مسلک دا گئے اللہ دنیا تے نشان عبرت بڑھا دیندہ ہے تے جیڑا بندہ حسین نال محبت کردا ہے کسے مسلک دا گئے کسے مکتبہ فکر دا گئے اللہ اس بندے نو اے جو دنیا تے بھی جناب عزت دیندہ ہے آخرت چے بھی عزت دیندہ ہے آنا گل مک دی مکا دیواں ٹک لا دواں حسین میرے دل دی محبت گئے حسین میرا ایمان گئے حسین میری پہچان گئے حسین میری خوشبو گئے حسین میرا پیار گئے تائیں تھی اللہ دا قرآن اعلان کردہ پہ ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا